حکم دیتا ہے، رب نے مینوں صبر دی تلقین کرن دا حکم دیتا ہے۔ میرے محبوب علیہ السلام نے فرمایا لوگو جدا بچپن دے اندر کو بیٹا فوت ہو گیا ہے، میرے پیغمبر فرماتے نے جن نے اپنے چھوٹے بچے فوت ہون تے صبر کیتا ہے، میرے نبی فرماتے نے یا جی دے 2 بچے فوت ہو گئے نے بچپن دے اندر انہیں صبر کر لیا ہے۔ اکھاں دا رونا تے جائز ہے لیکن وال تے ہتھاں دا استعمال کرنا جائز نہیں۔ میرے پیغمبر فرماندے نے جن نے اپنی کسے دی مرض تے صبر کر لیا ہے، بھرا فوت ہو گیا تے صبر کر لیا ہے، اللہ دے گلے شکواں والے جملے نہیں بولے۔ آپ فرماتے نے اللہ انہوں صبر دا بدلہ جنت عطا کرے گا، اور خاص کر جی دا بیٹا چھوٹا جیا فوت ہوئے آئے، اللہ دے پیغمبر فرماتے نے قیامت دا دن آئے گا، اس باپ دا جہنم وال چلان کٹیا گیا ہوئے گا تے اے دا چھوٹا جیا بچہ آئے گا، انہوں انج کر کے دامن تو پکڑے گا، کھینچن لگ جائے گا۔ اللہ دے نبی فرماندے نے اس چھوٹے جے بچے دا تعارف ہے اے دا بندے دا چھوٹا جے بچہ بچپن دے اندر فوت ہو گیا سی تے اج اللہ پاک نے اینوں بچے نو اپنے والدین واسطے ذریعہ نجات بنا دیتا ہے۔ حتیٰ کہ رب نال جھگڑا کرے گا، اللہ پاک نال تکرار کرے گا، کہے گا یا اللہ میں اپنی امی نو جہنم دے اندر نہیں جان دینا، اللہ میں اپنے ابو نو جہنم دے اندر نہیں جان دینا۔ حتیٰ کہ اس چھوٹے بچے دی سفارش اللہ قبول کرے گا تے اللہ پاک اس بچے دی سفارش قبول کر کے دے گناہگار ماں باپ نو جنت عطا کر دے گا۔ سبحان اللہ، دین دے وچ فائدہ ہی فائدہ ہے، دین دے وچ نفع ہی نفع ہے، دین دے وچ سکون ہی سکون ہے، دین دے اندر مار کے بھی سکون ہے تے زندیاں بھی سکون ہے۔ اور جڑا بندہ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ، جڑا بندہ نبی دی تعلیم تے عمل کردا ہے انہوں سکون ہی۔ پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ دنیا تو جا رہے نے تے پیر صاحب دا بیٹا آگے تے پیر صاحب دے سول کول بہ گیا ہے تے کہندا ابا جی وصیت کرو، کو مینوں نصیحت کرو تے با پیر صاحب بول کے کی کہندے نے پتر اللہ پاک دا حق پورا رکھی تے اللہ دنیا تے آخرت دیاں کامیابیاں عطا کر دے گا۔ پیر صاحب کہندے نے رب دا حق پورا رکھی، رب دا حق کی ہے؟ ہن بار بار میں تانوں دساں رب دا حق ہے کہ اللہ تو علاوہ سجدہ کسی نو زمین تے ہو سکدا تے مینوں ایمانداری نال دسیا جے کہ ساڈے پاکستانیاں تے ساڈے ہندوستان دے مسلماناں نے اے اللہ دا حق ونڈیا کہ نہیں ونڈیا؟ ونڈیا کہ نہیں؟ ہر قبر دے اوتے اللہ دا حق ونڈیدا پیا تے کئیاں نو پوچھو تے کہندے نے جناب قبر تے سجدہ تے نہیں ہوندا تے اللہ جاندا ہے۔ آپ ویکھ لو پیر علی جوہری دی قبر لاہور وچ موجود ہے، سجدہ ہوندا پیا ہے کہ نہیں؟ او بھابی بریلوی سنی جھگڑا چھڈو، مینوں صرف اتنا جواب دیو سجدہ ہوندا ہے کہ نہیں؟ قبراں تے سجدے ہوندے نے کہ نہیں؟ جے ہوندے نے تے پھر آپاں مجرماں جڑا اللہ تو علاوہ سجدہ کرے کسے غیر اللہ نو پھر او دا تے بیڑا ہی غرق ہو گیا۔ آؤ میں گل مقدی مقامہ میرے ورتساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ فرماندے میں رات دے 3 حصے کرنا وا، ایک حصہ سو لینا وا، دوسرے حصے دے اندر میں اللہ دی عبادت کر لینا، اور تیسرے حصے اندر میں نبی دیاں زبانی حدیثاں یاد کرنا وا، تیسرے حصے اندر میں پیغمبر دیاں زبانی حدیثاں یاد کرنا۔ اور میرے سونے پھر وہ کھولو بخاری کھولو مسلم کھولو ترمذی حدیث دیاں کتاباں اٹھا کے ویکھو، سارے انہوں بہتیاں حدیثاں روایت جناب ابو ہریرہ نے کیتیاں نے رضی اللہ تعالیٰ عنہ۔ لو میں آخری واقعہ سناواں، میرے اور تساں دے محبوب پیغمبر پوری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم تے قرآن آیا ہے من یقرض اللہ قرضا حسنا، اللہ پاک نو قرضہ دیو
ہو ہسنا اللہ تانوں دگنا کر کے واپس کرے گا. یہودی ہے تیرے یہودیاں دی مجلس ہے تے یہودی کالم کھڑا ہے تے کہندا ویکھو رو مسلماناں دا رب غریب ہو گیا ہے, مسلماناں دا رب ماڑا ہو گیا ہے کہ ساڈے کول قرضہ منگ رہا ہے. تے کنی آواز میرے نبی دے صدیق دے پہ گئی ہے تے صدیق انج کر کے یہودیاں دے جلسے اندر پہنچ گئے نے رضی اللہ تعالیٰ نو. انہوں یہودی مولوی نو انج کر کے گریبان تو پکڑیا ہے, کھچ کے تماچا دے منہ دے اوتے مار دیتا ہے تے کہندے نے فرماندے نے ظالماں تو میرے رب دے بارے بکواس کیتی ہے, تو میرے رب دے بارے بھونکیاں میں تے بکواس کیتی ہے کہ رب ماڑا ہو گیا ہے. معاذ اللہ اے سارا مقدمہ لے کے یہودی جناب محمد رسول اللہ کو آ گئے نے صلی اللہ علیہ وسلم تے آ کے کہندے نے محمد جی صلی اللہ علیہ وسلم تواڈے صدیق نے ساڈے مولوی دے منہ دے اوتے چپیڑ مار دیتی ہے. تے میرے محبوب علیہ السلام نے صدیق نو بلایا ہے, صدیق کیوں انہاں دے مولوی نو مارے آئی, انہیں کچھ کیا؟ اللہ دے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم جی یہودی کہندے نے ساڈے دے مولوی نے کچھ نہیں کیا. جناب صدیق عرض کردے نے سونیا محبوبہ اے جھوٹ بول دے پے نے, پہلا انہیں رب دے بارے بکواس کیتی ہے تے پھر میں اپنا ہاتھ چکیا ہے. او میں صدقے صدیق دی عظمت ہوں, صدیق نو غصہ آیا ہے تے رب دی غیرت تے آیا ہے. جناب صدیق رضی اللہ تعالی عنہ میرے محبوب علیہ السلام نے فرمایا ہن تے بدلہ جڑا وے صدیق تینوں دینا پینا میں. تے ادھروں ہلے گلاں ہو رہیاں نے, سارے صحابہ پریشان نے, ہائے صدیق دے منہ دے اج تے چپیڑ وجنی ہے, صدیق دے منہ تے تماچا بدلے دا بدلہ وج جانا میں. تے ہر بندہ پریشان ہے, ہر نبی دا یار پریشان ہے, کوئی تے رونی لگ پینے کہ صدیق دے ناڑا جو کی بڑھن لگا ہے. تے ادھروں ہلے منظر اے جناب تھلے زمین تے سما تے منظر دکھی بنے آئے. اتوں رب نے قرآن اپنے نبی دے سینے تے نازل کر دیتا ہے. سونے آپ نے فرمایا صدیق کو گواہ پیش کر. گواہ جناب صدیق رضی اللہ تعالیٰ فرماندے نے اللہ دے رسول میرے تو علاوہ کوئی مسلمان نہیں سی, سارے یہودی سن, گواہ تے میرے کول کوئی نہیں. میرے پیغمبر علیہ السلام فرماندے نے صدیق گواہ دویں گا تے بچیں گا, اگر گواہ نہیں دویں گا تے تینوں بدلہ دینا پوے گا. تے ایمنی دیر نو عرشاں تو آواز آندی ہے میرے سونیا محبوبہ کی ہویا صدیق دا زمین تے گواہ کوئی نہیں, میں آسمان تے گواہ رب جو موجود ہاں. صدیق نے جو چپیڑ ماری ہے صحیح کیتا ہے, ٹھیک کیتا ہے. انہیں ظالم نے میں رب دیاں انہیں گستاخیاں یہودی مولوی نے کیتیاں نے تے میرے نبی دیاں خوشی نہ اکھاں ڈول پئیاں. فرمایا صدیق آ میرے سینے نال سینہ لگانا. او صدیق پیاریا تینوں رب دی غیرت دے اندر رب نال اتنا پیار آیا ہے کہ اللہ پاک نے تیرا ذکر تے تیری گواہی عرشاں تو نازل کر دیتی ہے. تے پھر میں کیوں نہ محبت نال کہاں ہمارا دا ہمارا تمہارا. سونے اب دنیا اندر انج دا بڑا نہ رب دے نال تعلق تے پیار. تو زمین تے تکلیف اندروں میں تے اللہ دی رحمت دے فرشتے حرکت دے اندر آ جان. اللہ کو دعا کرو اللہ پاک سانو سارے انو انج دا نظام انج دی جناب طبیعت و کفیت بنا دی توفیق عطا فرمائے. سبحان ربی. کیونکہ آج بارش بہت ہوئی ہے, میں بھی آج بڑی مشکل نال پہنچیا. بہرحال انشاءاللہ آئندہ خطبہ جمعہ جڑا وے ربیع الاول دی آج کتنی تاریخ ہو گئی ہے کاکڑ صاحب, کتنی ہو گئی؟ 6 ہو گئی. آئندہ خطبہ جمعہ انشاءاللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سفر آخرت تے ہوئے گا اللہ دے فضل و احسان نال. تے سارے بھائی موقع تے وقت تے 12:30 تشریف لے آنا ہے. اللہ تعالیٰ میری حاضری تہاڈی حاضری اپنی بارگاہ اندر قبول فرمائے. سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.